اللہ، کھانا ریڈی اے ساڈا۔ کام پہ گئے ہیں۔ ساہ چڑھ گیا۔ تے منیب گیا چیز لین۔ آہ جرسی۔ وڈا ہو گیا، آپے کپڑے پایا کر توں۔ جرسی پانی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ اللہ تعالیٰ سب کو اپنے حفظ و امان میں رکھے، آمین۔ تو یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ۔ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو ماشاءاللہ ناشتہ کر لیا بچیاں نے تے ہن کردے پئے سکول دی تیاری۔ تو جی منیب تیار ہو گیا ماشاءاللہ۔ اقرا نے وردی پا لئی اے، بس کنگھی کردی پئی میں۔ ایہدی وی تیاری ہو گئی اے مکمل۔ ماشاءاللہ صفائی میں کر لئی سی، بچے سکول گئے نیں۔ ایدھر صحن دی وی، ایہہ برانڈا، برتن دھو کے میں اپر لگا تے۔ ایہہ ویکھیو جی۔ ماشاءاللہ دن وی لگا ہویا، نکلیا اج، ماشاءاللہ دھپ نکلی ہوئی اے، ہے ہلکی ہلکی اے، ہوا چل رہی اے، لیکن ایہہ وی صحیح اے، موسم صاف اے، سردی وی اے۔ تو ندیم گئے ہوئے نیں اپنی دوائی لین، پٹی کروانی سی اوہناں نے۔ میں تسیں پٹی تے کروا کے آؤ نا۔ اوہ وی اک پٹی والا کہہ رہیا اک دفعہ تسیں نشتر جاؤ، کیونکہ ایہدی ہڈی دا مسئلہ اے۔ ہڈی وی جو جوڑی سی اوہ فیر ہل گئی اے۔ کہندا وی تسیں یا تے پلستر کرواؤ تسیں۔ دیکھو ہن بندہ کیویں جاوے نشتر، بہت مسئلہ اے، بہت ٹینشن اے کہ حالات وی نہیں ہے۔ چلو کم کردے سی، گزارا تے ہوندا سی، ہن گزارا بہت مشکل ہویا پیا اے۔ کم توں بغیر تے گزارا نہیں اے۔ تکلیف اوہناں نوں بہت زیادہ اے، رات وی ستے نہیں ہیگے۔ رات دی میڈیسن ختم ہوئی سی اوہناں دی، اوہ وی میں نہیں لیا سکی، بس کچھ مجبوری اے۔ بھین بھائی دعا کرو جلدی جلدی صحیح ہون۔ کمان والا ہی اگر منجی تے پے جاوے، گھر بیٹھ جاوے، تے کی حالات ہوندے نیں۔ کرائے دا مکان اے، موبائل دی قسط، کرایہ، گھر دے خرچے، بہت ہی نا پریشانی بنی ہوئی اے۔ اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے، مشکلاں آسان کرے، آمین۔ اللہ تعالیٰ میری وی پریشانی دور کرے۔ ریکویسٹ اے بھین بھائیاں اگے کہ مینوں سپورٹ کرن، میرا ساتھ دین، میرا چینل جلدی مونیٹائز ہو جے، کوئی میری وی تنخواہ لگ جے، کوئی میرا وی گھر دا گزارا ہو جے، میرا وی گھر دا خرچہ چل جاوے۔ بھین بھائیاں دی سپورٹ دی ضرورت اے۔ بھین بھائیو، شیئر کرو، لائک کرو، شیئر کرو اپنے بھین بھائیاں دے اگے۔ میرا وی کوئی، میرے بچیاں دا مستقبل بن جے، میریاں مشکلاں آسان ہو جان۔ اللہ تعالیٰ سب دیاں مشکلاں آسان کرے، آمین۔ منیب آ گئے نیں۔ ہاں جی۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ چلو آ جاؤ، میں کپڑے استری کرن نہیں آ تے آ جانا تہاڈی پھپھو گھر، اودھروں سنیہا آیا، ایہناں نے قرآن خوانی کرانی، سورتاں پڑھانیاں نیں۔ جی۔ فیر تیاری کرو تے فیر تے چلدے آں۔ تیار ہو کے وی گھر دے کم نہیں مکدے۔ صحیح گل اے، میں کہیا تہانوں چاہ بنا کے دے دیواں نا۔ اچھا۔ تسیں کہہ رہے میں نہیں جانا، فیر چاہ تے پینی اے نا تسیں۔ کہ رہن داں فیر؟ نہیں، رہن والی کیہڑی گل اے، چاہ تے پینی پینی۔ ہور ساڈے نصیباں چ ہے کی سوائے چاہ توں؟ اللہ معاف کرے، روٹی نہیں کھائی دی۔ شکر اے مالک دا۔ اقرا وی تیار، منیب وی تیار؟ ہاں جی۔ چلو جی، ٹھیک ہو گیا، میں وی تیار۔ جی، اسیں آ گئے نیچے، سیڑھیاں اتر کے ساہ چڑھ گیا جی۔ ہماری گلی، اقرا کھڑی اے دروازہ، اودھر منیب گیا چیز لین، سامنے دکان اے چیزاں والی آنٹی دی۔ تسیں وی چیز لین چلے جے؟ اوتھوں جا کے لے لیو۔ ہاں جی۔ چلو ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ اسیں پہنچ گئے آں پھپھو گھر۔ چلو۔ تو جی اسیں ماشاءاللہ آ گئے آں۔ تے باجی گوشت وی بنا رہے سی، نال نال چاول بنائے نیں۔ بچے اوہناں نے سدے سی مدرسیوں، قرآن خوانی کروائی ماشاءاللہ اوہناں نے۔ چلو میں کہیا تہاڈی ہانڈی بنا دینی میں، بچے کافی شور کردے پئے نیں۔ تو جی ایدھر وی ہو گیا جے گیس بند۔ اسیں ہو گئے تھوڑے جیہے لیٹ، کیونکہ بچے گئے سکول، فیر سکولوں آئے، فیر تیاری کیتی، فیر اسیں وی آئے ایدھر۔ تے آندے آندے گیس ہو گیا جی بند، کیونکہ گیس تے باجی بنا رہے سی۔ تے فیر ہن چلھا بالیا۔ ماشاءاللہ جی گوشت بھج گیا، ہن میں پان لگی آں جی آلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھانا ریڈی اے ساڈا۔ ایہہ اے جی چاول، ایہہ گوشت، آلو گوشت، ایہہ اے جی روٹی۔ بچے ماشاءاللہ بیٹھ گئے نیں، سورتاں وغیرہ وی پڑھ لئیاں سی بچیاں، ختم لا تا باجی ہوراں نے۔ ہن اسیں کھان لگے جی کھانا۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہمارے ساتھ آ کے کھانا کھائیں، چاول اور روٹی۔ تو یہ ہے جی ماشاءاللہ دہی۔ اوہناں دے پان واسطے۔ ایدھر اقرا، منیب اور بچے بیٹھے ہوئے نیں۔ چلو کھانا کھا لیا نیں اور باجی نے چائے وی بنا لئی ہے۔ ہن اسی پین لگے جی چائے۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے پینی ہے چائے، ہمارے ساتھ آ کے چائے پی لو۔ تو جی ماشاءاللہ بچے کھیل رہے نیں۔ ہاں جی۔ ایدھر علی ہے۔ بھائی۔ بھائی، ہاں، بڑا بھائی ہے۔ اور ایہہ پھپھو دی بیٹیاں اقرا دی۔ ہاں جی۔ ایدھر آ جاؤ، اتھے کی لبھن ڈئے نیں؟ اچھا، بال نال کھیلن ڈئے نیں۔ کھیلو جی، کھیلو، ماشاءاللہ۔ ایہہ چھوٹی ہے جی، ندا۔ وے، فائنلی۔ جی، ایہہ اک ہی بیٹا میرے ننان دا۔ پہلے تن بیٹے ہوئے سی، اوہ فوت ہو گئے نیں۔ تے ہن آئے، ماشاءاللہ، پیارا جیہا، کیوٹ جیہا۔ اللہ تعالیٰ ایہناں نوں زندگی تندرستی، لمی زندگی عطا کرے، آمین۔ بائے بائے کرو، بائے بائے کرو، بائے بائے کرو۔ ارشاد، بائے بائے کرو۔ Bye bye. کام پہ گئے ہیں۔ کیا کام کرتے ہیں؟ لوماں دا۔ ایہہ جی میری ننان دا بیٹا۔ لوماں دا کم کردے پاپا؟ اچھا، پڑھے گا توں وڈا ہو کے؟ نہیں پڑھنا؟ ادھر منہ کرو۔ کیا؟ فانی، عرفان علی۔ ہاں جی، پیارا نام ہے کاکے کا۔ پیسے لینے؟ نہیں لینے، کہہ رہا نہیں لینے۔ ہن ماشاءاللہ جا رہے آں۔ منیب باہر ہے؟ ہاں جی۔ چلو۔ تو جی اسی ہن آ گئے گھر۔ ہن میں منگوایا آٹا تے چینی، آٹا ختم ہویا سی۔ آٹا چینی۔ چلو ٹھیک، آٹا چینی لے آئے نیں۔ بنانے آں شام دا کھانا۔ روٹی۔ ہاں جی، آٹا گنھ لیا سی میں، چائے وی بن گئی ہے، چائے بنا لئی میں۔ تے سالن بنایا نہیں، میں کہیا چل تسی چائے نال ہی کھا لو۔ منیب ماشاءاللہ کھا رہیا روٹی۔ ہاں جی۔ کھا لو۔ یہ ہے چائے اور یہ ہے آٹا۔ آٹا۔ کپڑے میں کہیا کھلرے ہوئے آ، میں سائیڈ تے رکھاں۔ اوہنے کھلار دتے سی جگہ نال ایتھے۔ وردی وی ایتھے رکھی ہوئی، اوپر ٹنگی نہیں سی۔ تے جی اودھروں ماشاءاللہ وی آ گئے سی فارغ ہو کے۔ اوہناں نے گھر ہی پتیلے وچ بنائے سی چاول۔ سورتاں پڑھائیاں سی۔ مدرسے چ بچے بلوا لئے، سورتاں پڑھائیاں، ختم دوارے اوہناں نے۔ فیر اچانک ہی فون آیا، کہندی، "بھابی، تسی وی آ جاؤ۔" فیر اچانک ہی جانا پے گیا۔ تو جی، ایہہ سی ساڈی اج دی ویڈیو۔ اگر بھین بھائی نوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے۔ ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔